رفیق چشتی صاحب، برادر ذوالفقار عبد العزیز شخصیت، قاری محمد ذوالفقار سیالوی صاحب اور حاضرین ذی احترام، سب تو پہلے میں ہدیہ تبریک و تحسین پیش کرے سا محترم جناب فوجی عبدالرحمان صاحب، حاکم خان صاحب اور انہاں دے دیگر برادران دی خدمت جنہاں اپنی والدہ دے اصال ثواب واسطے چیلم شریف دے موقع تے محض رضائے خدا اور جناب رضائے محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دی خاطر اس بابرکت پروگرام دا اہتمام کیتا۔ اللہ تعالیٰ اہل خانہ دے اس خلوص نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما کے انہاں دی والدہ محترمہ واسطے بخشش دا سبب بنائے، مرحومہ دے درجات دی بلندی فرمائے، حضرت سیدہ زہرا پاک دا پروس نصیب فرمائے، جملہ لواحقین و صبر جمیل اجر عظیم عطا فرمائے۔ احباب ذوالفقار، بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے، میرے کریم آقا علیہ السلام ارشاد فرمائندے ہیں کہ سیاحین ملائکہ فرشتیاں دا ایک گروہ، ایک ٹولا جہاں دی ڈیوٹی اللہ تعالیٰ لائی کہ زمین تے جتھے بھی کدائیں میرے اور میرے محبوب دے ذکر دی محفل ہوئے اودی رپورٹ اساڑے دربار وچ پیش کرو۔ فرشتے آسمان دیاں بلندیاں چھوڑ کے زمین تے آندے چکر لیندے، فلاں بازار، فلاں ملک، فلاں شہر، فلاں محلہ، فلاں مسجد، فلاں ڈیرہ، فلاں گھر اللہ